ایک سننے والوں کا فائدہ. یہ لیے حدیث پاک جڑی یہ سنو. سبحان اللہ دے رسول علیہ السلام تے کروڑاں درود و سلام. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ روایت کیتا. ابن اب دنیا قضائے الحوائج لائے تبرانی لیا. 176 نمبر ہے دا سلسلہ جڑا نال صحیح الجامع صغیر و زیادتی علامہ البانی صاحب دی پہلی جلد. اللہ دے رسول نے کیسے موتی بخیرے. یہ تکو تکی آندی بے نہ سفارش کرن تو ہٹیا کرو. اللہ دے رسول علیہ السلام دے سامنے بھی کوئی آ کے آندا اللہ دے رسول میری مدد فرما تے لوگ ساتھیاں نو آ فرما دے کہ سارے دی سفارش کرو. ہونا وہی ہے جو اللہ نو منظور ہے، مگر تواڈے کہن تے سارے نو برابر ثواب مل جانا. دے نہ دے تواڈا اینا حصہ بھی جڑا حاجت مند دی مدد بہت. احب الناس الی اللہ انفعهم. فرمایا سب لوگاں تو اللہ نو پیارے وہ بندے ہیں جڑے لوگاں دا بھلا کر. ایڈیاں رکتاں نمازاں دی لوڑ نہیں، رب نو نفع کر، خلق خدا دی بھلائی کرو، انہاں نوں فائدہ پہنچاؤ. وَأَحَبُّ الْأَعْمَالِ إِلَى اللَّهِ عَزَّ وَجَلَّ سُرُورٌ تُدْخِلُ عَلَىٰ مُسْلِمٍ. سارے عملاں چ رب نوں پیارا نمازاں روزاں حجاں عمریں نال یہ ہے کہ تو کسے مسلمان دے دل چ سرور داخل کرے، خوش کر. غمگین ہے، پریشان ہے، وہ دی مشکل حل کر دے، خوشی پیدا کر. اور تکشفن قربا یا وہ پریشانی نو دور کر دے. اور تکشیانو دینن یا وہ قرضہ ادا کر دے. اور تطردن جوئن یا وہ بھوک جڑی لا دے. اور اللہ دے پاک رسول نے فرمایا ولا نمشى مع اخي المسلم في حاجة احب الي من ان اعتكف في المسجد شهرا. ادوں گاہ اور اللہ دا نبی سانوں کی ترغیب جیسے فرمایا میں کسے مسلمان بھائی دے نال ٹر کے جاواں اور وہ دا کام کراؤن دی کوئی کوشش کراں. اے مسجد دے اندر ایک مہینہ اعتکاف بیٹھن نالوں مینوں زیادہ پیار. اللہ مہینہ اعتکاف. فرمایا میں مسجد ایک مہینہ اعتکاف بیٹھ رہاں، یہ مینوں زیادہ پیارا کہ کیسے مسلمان دے نال میں چل کے وہ دی مدد جڑی کروا دیاں. ومن کف غضبہ ستر اللہ عورتہ. جن نے غصہ اپنا پی لیا، کسی نے ناجائز ستایا، دکھ بڑا ہویا، غصہ آیا مگر پی گیا، اللہ وہ صلاح دے گا کہ دن قیامت دے بہت سارے عیب جڑے انہوں تے پردہ پا دے، معاف کرنا دے پردے ٹک دوں گا. ومن قدم غیظا ولو شاء یمضی وامضا ملا اللہ قلب یوم القیامہ. اور جن نے اپنے غصے نو دبا لیا حالانکہ وہ قادر سی اس تے کہ اپنا غصہ جاری کر دے. اینی طاقت پاور سی کہ اپنے غصے تے عمل کر سکتا سی، بے بسی نہیں سی، مگر انہیں آخیا نہیں میں اپنا غصہ پیواں، اللہ بھی اپنا غضب اور ناراضگی میرے تو ٹال دوں. تو فرمایا دن قیامت دے اللہ تعالیٰ اس بندے دا دل اپنی رضا نہ پر دوں، اللہ خوش کر دوں گا.